جہدے اندر اللہ پاک نے درود و سلام دا ذکر فرمایا ہے۔ یہ بارے کچھ گزارشات پچھلے جمعے عرض کیتیاں سن، اسی سلسلے کے اندر انشاءاللہ کچھ درود دے فضائل بھی اور سلام کس طرح پڑھنا ہے، کیڑا سلام پڑھنا ہے، وہ دی انشاءاللہ وضاحت بھی اللہ دی توفیق نال عرض کرانگا۔ اللہ جل شانہ دے ساڈے اتے بڑے احسانات نے، ان سب احسانات وچوں ایک سب تو بڑا احسان اوے کہ جدا ذکر رب نے خود فرمایا کہ یہ میرا وڈا احسان ہے۔ او احسان جدا ذکر سورہ آل عمران دی 164 نمبر آیت اللہ نے بیان کیتا ہے کہ میں رب نے مومنہ تے احسان کیتا ہے اذ باس فیہم رسولا منہم، کہ میں نے مومنہ وچ اپنے رسول نو بھیجیا۔ تو یہ رب دا وہ بہت بڑا احسان جدا ذکر اللہ نے اپنے قرآن وچ بیان فرمایا، اور حضور نبی کریم علیہ السلام دی ذات رحمت، ذات محبت، امت دا درد، امت دی فکر، امت دی محبت، اس دین دی خاطر آپ نے جو دکھ اٹھائے، تسی احباب سماعت کرتے رہندے ہو، کمر تے اوجڑی رکھی گئی، گلے دے اندر چادر ڈالی گئی، پتھر برسائے گئے، طائف دا سفر کے پیچھے بچے لگ گئے، وجود اطہر زخمی ہویا، یہ سب کچھ نبی دی ذات نے برداشت کیتا، اور جواباً لوکاں دے ایمان دی ہدایت دی دعا فرمائے۔ تو امت دی ذمہ داری بھی ہے کہ حضور نبی کریم علیہ السلام نو یاد رکھے۔ یاد رکھن دا مطلب ہے کہ آپ دی اتباع کرے، تابعداری کرے، فرما برداری کرے، آپ دا جدو ذکر آئے آپ دی ذات دے اتے درود پڑھے۔ علامہ ابن قیم رحمت اللہ علیہ نے ایک بڑا خوبصورت جملہ اپنی کتاب دے اندر لکھیا ہے، وہ پوری کتاب ہی انہاں درود دے متعلق لکھی ہے۔ آپ فرماندے نے کہ ایک آدمی اپنے ہر سا دے بدلے ہر سا دی مقدار وچ برابر سا اندر گیا تاں بھی، سا باہر آیا تاں بھی، یہ مقدار دے برابر زندگی بھر درود پڑھدا رہے، پھر بھی وہ آپ دا حق ادا نہیں کر سکتا۔ یعنی جو احسانات نبی دی ذات دے امت دے نے، امت زندگی دے ہر لمحے لہجے دے اندر، ہر سا دے اندر نبی دی ذات دے درود بھیجے،
تے حق پھر بھی ادا نہیں ہوتا۔ اس واسطے رب نے خصوصی طور پہ جتھے اپنے درود دی بات کیتی ہے، فرشتیاں دے درود دی بات کیتی ہے، اوتھے رب نے خصوصی طور پہ ایمان والیاں نو کیا یا ایھا الذین آمنو، اے ایمان والیو تہاڈیاں دو ڈیوٹیاں نے، صلو علیہ وسلموا تسلیما، تساں درود بھی بھیجنا ہے تے سلام بھی بھیجنا ہے۔ ہن جدوں اسی درود پڑھتے ہیں، اسی یہ منور مسجد چ بہ کے کوئی درود پڑھ لیا ہے، کوئی اپنے پنڈ پڑھ لیا ہے، کوئی اپنی دکان چ پڑھتا پیا ہے، کوئی زمین چ پڑھن لیا ہے، کوئی کسی پہاڑ تے پڑھتا ہے، کسی غار چ پڑھتا ہے، دنے پڑھتا ہے، راتی پڑھتا ہے، خلوت چ پڑھتا ہے، جلوت چ پڑھتا ہے، سفر چ پڑھتا ہے، حضر چ پڑھتا ہے، خوشی چ پڑھتا ہے، غمی چ پڑھتا ہے، زندگی دے جس لمحے وچ بھی حضور نبی کریم علیہ السلام دی ذات تے درود یا سلام پڑھتا ہے تے پھر کیا حضور او درود سنن واسطے خود تشریف لے آندے نے یا درود حضور دی خدمت پیش کیتا جاتا ہے؟ دو ہی گلاں نے۔ ایک گل تو یہ کہ اسی درود پڑھیے، اتنے پڑھیے، کسی مقام تے بھی پڑھیے کہ حضور اتوں تشریف لے آن مدینےوں اور اتنے منور مسجد ساڈا درود سنن، پنڈ چ درود سنن، شہر چ درود سنن۔ ایک بات تو یہ سمجھ آندی۔ دوسری بات یہ کہ حضور اپنے روزے اطہر دے اندر ہون، اپنی قبر مبارک دے اندر ہون اور درود کٹھا کر کے خود حضور دی خدمت پیش کر دیتا جائے، تو انہاں دو صورتوں کی کیڑی صورت ہے؟ تو آئیے ان دونوں صورتوں چوں اسی ویکھیے کہ حضور نے کی فرمایا۔ بات تے تائیوں بننی ہے کہ حضور نے وہ دی وضاحت کیتی ہوئے، سونے نبی نے وہ دی تشریح کیتی ہوئے کہ میرے تے درود تے سلام کس طرح پہنچدا ہے۔ گل تے وہی معتبر ہے، گل میری معتبر نہیں، گل کسی مولوی تے مفتی دی معتبر نہیں، گل نبی دی معتبر ہونی۔ تو جدو اسی حدیث دے اندر ویکھتے ہیں، سنن نسائی حدیث دی کتاب ہے، جس طرح بخاری ہے، مسلم ہے، ترمذی ہے، ابو داؤد ہے، اس طرح نسائی ہے، ابن ماجہ ہے، یہ 5 حدیث دیاں اور 6 حدیث دیاں مشہور کتاباں نے۔ تو ان جو مشہور سیاہ ستہ جنہاں نو کیا جاندہ ہے، ان 6 حدیث دیاں کتاباں وچوں ایک سنن نسائی بھی ہے، اس دے اندر 1279 نمبر حدیث ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود ہی اس سوال دا جواب دے چھڑیا ہے کہ میں سنن آندا یا درود پہنچایا جاندہ ہے، میں سلام سنن آندا یا سلام پہنچایا جاندہ ہے۔ حضور نے وضاحت فرمایا ان للہ ملائکہ، بے شک رب دے فرشتے نے سیاحین فی الارض، زمین دے اندر وہ پھر دے رہندے نے، چکر لاندے رہندے نے، مجلساں لبدے رہندے نے، محفلاں تلاش کردے نے، ان افراد نو ویندے نے جڑے درود سلام پڑھ رہے ہوندے نے، یبلغونی من امتی السلام، پھر او فرشتے میری امت دا سلام میں محمد مصطفیٰ کول پہنچا چھڑ دے نے۔
میرے کول پہنچا چھڑدے نے بلکہ دوجی روایت دی اندر آندا ہے ہائے سو ما کنتم تسی دنیا دے جڑے بھی کونے دے اندر جس بھی مقام تے میں اللہ دے نبی تے درود پڑھ دیو او درود نو فرشتے جنت دیاں تھیلیاں دے اندر کشتوری دے نال مہکی ہوئی تھیلیاں دے اندر اس درود نو بند کر کے میں محمد مصطفیٰ دے روزے دے اندر پیش کر دیندے نے حضور سنن نہیں آندے حضور نو پہنچایا جاندے حضور آندے نہیں حضور نو پہنچایا جاندے جس طرح صدر دی ڈاک صدر ہاؤس دے اندر پہنچائی جاندی ہے جس طرح وزیر اعظم دی ڈاک وزیر اعظم ہاؤس دے اندر پہنچائی جاندی ہے اس طرح ہی حضور دے درود دی ڈاک حضور دی خدمت دے اندر پہنچائی جاندی ہے حضور آمدے نہیں عاشق بلاندے نہیں بلکہ عاشق خود در مصطفیٰ دے جاندے نے جو ہوتا ہے عاشق وہ جاتا ہے در پر نبی کو وہ در در بلاتا نہیں ہے شان مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ جو ہوتا ہے عاشق وہ جاتا ہے در پر نبی کو وہ در در بلاتا نہیں ہے عاشق دے خود در مصطفیٰ تے حاضر ہوندا ہے ساڈا کوئی ملنگالا کیتا نہیں او تے کہندے نے اساں نت نت تے او جانا نہیں ساڈا جوگیاں والا پھر آئے تے اسی آکھدے اساں نت نت تے او جانا ہے ساڈا عاشق والا پھر آئے اساں نت نت تے او جانا ہے ساڈا عاشق والا پھر آئے میں تے ڈھونڈدا اس نگری نو جتھے سونے دا ڈیرا ہے میں تے ڈھونڈدا اس نگری نو جتھے سونے دا ڈیرا ہے تے رب نے فرشتیاں دیاں ڈیوٹیاں لگا رکھیاں نے آقا فرماندے نے جتھے بھی کتے تسی درود پڑھ دیو میں سنن نہیں آندا رب نے فرشتیاں دیاں ڈیوٹیاں لا رکھیاں نے اگر حضور آندے تے پھر قرآن وال چاٹی مارو قرآن تے کہندا ہے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی او ایمان والو جتھے نبی موجود ہوئے اٹھے اپنی آواز نو اچھی نہیں کرنا جے حضور آ جان تے کیڑے مولوی دی مجال کے مسلے تے کھڑا ہو جائے حضور موجود ہون کس خطیب دے اندر جرت ہے کہ اچھیاں اچھیاں گلاں کر سکے اس واسطے فرمایا حیثم کنتم جتھے بھی تسی ہوندے ہو تہاڈا درود میں محمد مصطفیٰ تک پہنچایا جاندا ہے میں نہیں آندا بلکہ پہنچایا جاندا ہے یہ حضور دے درود دنیا دے جس کونے دے اندر بھی جس مقام تے بھی تسی پڑھ دے ہو فرشتے پھر رہے نے چکر لا رہے نے درود والی ڈاک سونے نبی دے دربار دے اندر پیش کر رہے ہوندے نے نبی کریم علیہ السلام نے فرمایا سنن ابی داؤد حدیث دی کتاب ہے او دی اندر روایت موجود ہے نبی کریم
کریم علیہ السلام فرماندے نے میرے تے اے میرے امتیو دناں وچوں افضل دن جمعے دا دن نے اس دن دے اندر حضرت آدم علیہ السلام پیدا ہوئے اسی دن دے اندر حضرت آدم دا انتقال ہویا اسی دن دے اندر قیامت برپا ہوئے گی آقا فرماندے نے اسی دن دے اندر تسی قبراں تو اٹھائے جاؤ گے آقا فرماندے نے جمعے دے دن میرے اوتے زیادہ درود پڑھیا کرو صحابہ عرض کردے نے یا رسول اللہ جدو تہاڈا انتقال ہو جائے گا تسی فوت ہو جاؤ گے پھر درود کس طرح تانوں پہنچے گا کس طرح تواڈے تک پہنچے گا نبی کریم نے فرمایا میرے پروانے ہو اللہ نے زمین تے حرام کر چھڑیا ہے کہ وہ نبیاں دے جسم نو نقصان نہیں پہنچا سکدے نبی دے جسم نو نقصان نہیں پہنچا سکدے بلکہ سنن ابن ماجہ دے اندر حدیث موجود ہے آپ فرماندے نے فنبی اللہ حی اللہ دا نبی زندہ ہوندا ہے انبیاء اپنی قبراں دے اندر زندہ ہوندے نے جدوں درود بھیج دو نبی کریم فرماندے نے اے میرے امتیو جو تسی دور درود بھیج دے ہو او درود میرے تک پہنچایا جاندا ہے جو تسی میرے روزے تے آ کے درود پڑھ دے ہو سمعتہ میں انہوں خود سن رہا ہوندا تسی روزے تے آ کے جدوں درود پڑھ دے ہو میں سندا خود سندا جدوں دوروں پڑھ دے ہو میرے تک پہنچایا جاندا ہے ایتھے درود پڑھ دے ہو تے ثواب لبدا ہے روزے تے درود پڑھ دے ہو ثواب بھی لبدا ہے جواب بھی لبدا ہے ثواب بھی لبدا ہے جواب بھی لبدا ہے ایمان والے ہو جدو روزہ رسول تے کھڑے ہو جاؤ تے پھر روزہ رسول تے جا کے درود پڑھنا ہے اوتھے اپنی نظراں نیویاں کر لو اپنی آواز نو پست کر لو اور اکھاں دے اندر حضور دے محبت دے اثر ہون تے درود سلام پڑھو ادب دا تقاضا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے لوگو جس طرح حضور دا ادب آپ دی زندگی دے اندر ہے اسی طرح حضور دا ادب آج آپ روزے دے اندر موجود نے مگر ادب اسی طرح باقی ہے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا جڑے گھر مسجد نبوی دے قریب سن انہاں گھراں دے اندر اگر کوئی کل ٹھوکدا دی آواز اما جان نو آ جاندی آپ پیغام بھیج دیا کہ انج مت کرو اس آواز نال حضور نو تکلیف پہنچ دیے حضرت علی مرتضی رضی اللہ تعالی نے جدو دروازے بنائے اپنے گھر دے تو مدینے تو باہر جا کے بنائے اتنے کھڑ کھڑ ہوئے گی آواز آئے گی ادھے نال میرے مصطفیٰ نو تکلیف پہنچے گی جدو روزے تے کھڑے ہو تے درود پڑھو نبی دی ذات تے درود پڑھو سلام پڑھو نبی دی ذات تے کہہ دو الصلوۃ والسلام علیکہ یا رسول اللہ یہ سلام بھی ہے میرے مرشد حضرت مولانا الیاس بن متکلم اسلام نے اپنی کتاب صلاۃ و سلام دے اندر مختلف سلام لکھے نے السلام علیکہ یا سیدی یا رسول اللہ السلام علیکہ یا نبی اللہ السلام علیکہ یا حبیب اللہ السلام علیکہ یا سید المرسلین السلام علیکہ یا خاتم النبیین السلام علیکہ یا رسول رب العالمین اٹھے اس انداز دے اندر درود و سلام بھیجو السلام
السلام علیکہ یا نبی اللہ یا حبیب اللہ یا سید المرسلین. اور روزے تے کھڑے ہو کہ کیسا عجیب منظر ہوندا ہے. میرے جیا گناہگار تہاڈے دے گناہگار جدوں حضور دے سامنے کھڑے ہو میں کہندا حضور دے روزے تے کھڑے ہو ایک گل اور بھی کہہ دیا کرو خدا جب تم سے فرمائے کہ لاؤ اپنی امت کو لاؤ اپنی امت کو تو ہماری طرف بھی کر دینا اشارہ یا رسول اللہ ہماری طرف بھی کر دینا اشارہ یا رسول اللہ. نہیں ہے کوئی دنیا میں ہم ہر نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان صحابہ عظمت قرآن. جب تم سے فرمائے خدا جب تم سے فرمائے کہ لاؤ اپنی امت کو تو ہماری طرف بھی کر دینا اشارہ یا رسول اللہ. نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ. یہ حضور دے روزے تے کھڑے ہو کے این عقیدت تے محبت دے نال سلام پیش کرو. یہ سلام حضور سن بھی لے ہوندے نے اور حضور جواب بھی دیندے نے. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم گھر تو نکلے مدینے تو باہر نکلے ایک باغ دے اندر حضور داخل ہوئے. میں بھی نبی کریم دے پیچھے پیچھے داخل ہویا. حضور نبی کریم علیہ السلام دے قبلے دی طرف اپنا چہرہ کیتا ہے سجدے دی اندر سر مبارک رکھیا ہے. جو سجدہ شروع ہویا اتنا لمبا سجدہ میں پریشان ہو گیا. اتنا لمبا سجدہ کہ حضور دا انتقال نہ ہو گیا ہے. میں پریشانی دی اندر اٹھ کے حضور دے قریب گیا. میں زمین تے بیٹھ کے جو ہی دیکھن لگا حضور نے سر مبارک اٹھا لیا. مینو کہنے لگے تو کون ہے؟ میں کہتی یا رسول اللہ میں عبد الرحمن بن عوف. فرمایا تینو کی ہو گیا؟ عرض کیتی یا رسول اللہ تسا لمبا سجدہ کیتا ہے میں ڈر گیا کتے روح پرواز نہ کر گئی ہوئے. اے سونے کی گل اتنا لمبا سجدہ کرن دے اندر کی حکمتاں نے؟ نبی کریم نے فرمایا میرے پروانے میرے کول اللہ دا فرشتہ آیا ہے. فرشتے نے خوشخبری دیتی ہے. اللہ فرماندا ہے سونے میرے محبوب جو تواڈے اوتے درود بھیجدا ہے میں رحمتاں نازل کردا. جو سلام بھیجدا ہے میں سلامتیاں نازل کردا. میں اللہ دا شکر ادا کرن واسطے اتنا لمبا سجدہ کیتا ہے. ایمان والے حضور تے خوش ہوندے نے کہ میری امت دے رب دیاں رحمتاں نازل ہو رہیاں نے. میری امت دے رب دیاں سلامتیاں نازل ہو رہیاں نے. امت کتنی غافل ہو جاندی ہے اتنے پیارے محبوب تے درود پڑھن دے معاملے دے اندر سست ہو جاندی ہے. اپنے کاروبار دے اندر اپنے گھر بار
کاروبار دے اندر اپنی تجارت دے اندر اپنی زمینداری دے اندر مصروف ہو کے درود نو بھول جاندے ہو. آؤ میں دساں نبی کریم نے کتنی ناراضگی دا اظہار فرمایا ہے. حضور کنے ناراض ہوندے نے اس بندے تے جس بندے دے سامنے حضور دا ذکر ہوئے تے درود نہ پڑے. سنن ترمذی دی روایت نبی کریم فرماندے نے رازما الف رجل اس بندے دا نک مٹی وچ مل جائے اے مطلب ہے او بندہ ذلیل ہو جائے جدے سامنے میرا ذکر ہوئے اور میرے تے درود نہ پڑے. حضور فرما رہے نے وہ ذلیل ہو جائے وہ ذات جو رحمت والی ذات جو دن رات امت لئی تڑپن والی ذات اس امتی تے کتنے ناراض نے. نبی کریم دی ذات آپ فرما رہے نے بڑا ذلیل ہے جدے سامنے میرا ذکر ہوئے میرے تے درود نہ پڑے. دنیا دے اندر اگر کسی آدمی تے کول جاندے ہو تے کوئی کہندا یار چھڈ اے تے بڑا کنجوس ہے اج تک نے کسی نو تھیلا نہیں دیتا تنو کتھوں دے دے گا. اے میرا تہاڈا ضابطہ ہے. نبی کریم کی فرماندے نے سنن ترمذی دی اندر روایت ہے نبی کریم فرماندے نے البخیل الذی من ذکرت عنده فلیصلی علیہ. آقا فرماندے نے کنجوس بخیل او بندہ جدے سامنے میرا ذکر ہوئے میرے تے درود نہ پڑے. تے بخیل کنجوس دی گل ہے. نبی کریم دا دوسرا فرمان ہے آپ نے صحابہ نو فرمایا الا اخبرکم بابخل الناس. اے میرے صحابہ میں تانوں سب تو بڑا کنجوس نہ دسا کنجوس نہیں سب تو بڑا کنجوس بابخل الناس سب تو بڑا کنجوس. قالوا بلا صحابہ عرض کردے نے قالوا بلا یا رسول اللہ اے اللہ دے نبی سانوں دسو کیڑا بندہ ہے جڑا سب تو بڑا کنجوس ہے سب تو بڑا بخیل ہے. نبی کریم نے فرمایا اے میرے پروانیو جدے سامنے میرا ذکر ہوئے میرے اوتے درود نہ پڑے فذالک ابخل الناس. اے میرے صحابہ اے بندہ سب تو بڑا کنجوس ہے. میرا کنجوس نہیں سب تو بڑا او کنجوس ہے جدے سامنے میرا ذکر ہوئے میرے تے درود نہ پڑے. حضور دیاں ناراضگیاں کتنے ناراض ہوندے نے. میں بھی تسی بھی دنیا دے اندر پاویں کوئی ولی ہوئے پاویں کوئی کتب ہوئے پاویں کوئی ابدال ہوئے پاویں کوئی چھوٹا پاویں کوئی بڑا پاویں کوئی گناہگار پاویں کوئی نیک ہر بندے دی تمنا آرزو ہے کہ میں جنت دے اندر چلے جاواں. آؤ نا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے نانا جان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی روایت بیان کر دے رہے. نبی کریم نے فرمایا جڑا میرے اوتے درود نہیں پڑھدا وہ جنت دا راستہ ہی بھول جاندا ہے. کتنی بڑی ناراضگی ہے کہ جیڑا میرے تے درود نہیں پڑھدا جنت دا راہ ہی بھول جاندا ہے. جنت جان دی گل تے وکھری ہے فرمایا راہ ہی بھول جائے گا جنت دا پتہ ہی نہیں لگے گا انہوں. کتنی بڑی ناراضگی کہ ذلیل ہو جائے کنجوس ہو آدمی سب تو بڑا کنجوس ہو آدمی کہ جدے سامنے میرا ذکر ہوئے میرا نام ہے. یہ تے نبی دی ذات ہے. مومن بندہ تے اپنا تن من بدن وطن امن چمن ہر چیز حضور دی ذات تے قربان کرنو تیار تے ہوندا ہے مگر درود پڑھن واسطے ٹائم نہیں ہوندا. اسی سارا کچھ قربان کرنو تیار تے ہوندے ہاں مگر نماز پڑھن ساڈے کول ٹائم کوئی نہیں ہوندا قرآن پڑھن ٹائم کوئی نہیں ہوندا. اگر ایتھے کوئی خدا نہ کرے کوئی گستاخی کر دے نبی کریم دی تے جو چھیدا ہے جو میدا ہے جیڑا بھی ہے جدے اندر ایمان ہے ایمان دی قوت ہے وہ ڈانگ سوٹا پھاڑ کے ٹور پے گا.
وہ پاوے نماز نہیں پڑھتا. ایک عقیدت ہے، ایک محبت ہے حضور دی ذات نال، پر اس محبت دا اظہار کیے. وہ اظہار ہے کہ جو حضور نے فرمایا وہ بھی کریے، کہ حضور دے درود بھی پڑھیے. ہر بندے دا ایک اپنا ماحول ہوتا ہے، محفل ہوتی ہے. سیاسی بندہ وہ سیاسی محفل ہوتی ہیں، عام یار دوست بہتے ہیں تو گپا شپا لا لیندے نے، انہوں کا ایک اپنا ماحول ہے. اسی اپنی محفل دے اندر بہتے ہیں، گپا لاندے ہیں. سیاسی بندہ سیاست رات 12 بجے تک چلتی رہتی ہے، ڈیرے آباد نے، لوگ اٹھ کے ٹر جاندے نے، چودھری صاحب بھی ٹر جاندے نے. آقا کی فرماندے نے؟ آقا علیہ السلام نے فرمایا کہ جیڑی محفل دے اندر نہ رب دا ذکر ہوئے نہ میرے تے کوئی درود پڑھے، او محفل او دے واسطے وبال دا ذریعہ ہے، نقصان دا ذریعہ ہے. ہن رب دی مرضی ہے انہاں نو معاف کر دے یا عذاب دے دے. اور دوجی روایت ہے شعب الایمان دے اندر امام بہقی رحمت اللہ علیہ نے نقل کی تھی کہ محفل دے اندر بندے ہر ایک چودھری بڑا وڈیرا چھوٹا موٹا جو بھی ہے جناب سونے کپڑے پا کے کی دیا چور صاحب نے بلایا، ڈیرے تے بلایا، کاٹن شاٹن دے سوٹ پا کے جاندے ہو. اوتھے جو سیاسی بات ہوئی اٹھے ٹر گئے. حضور کی فرماندے نے؟ آقا علیہ السلام فرماندے نے اے جڑے بہ کے ٹر جاندے نا کہ جس محفل چ نہ رب دا نام تے نہ سونے دا ذکر، فرمائے اینجی ہوندے نے جویں کسی مردار کول بہ کے اٹھ کے ٹر گئے نے. جو کوئی مجھ مری پئی ہے کول 4 بندے بہ کو بہندا کوئی جو بو آندی دوروں ہی بندہ نک تے ہاتھ رکھ لیندا. فرمایا پھر اے اینجی ہوندے نے. انہاں دے کاٹنا نو نہ ویکھو، انہاں دے ڈیرے تے چدراہٹ نو نہ ویکھو، یہ ویکھو کدے تے بہ کے ٹر گئے کہ گھنٹے 4 انہاں محفل کیتی ہے پر موری محفل چ رب دا نام ہی نہیں آیا. پوری محفل دے اندر کتے حضور تے درود پڑھن دی گل ہی نہیں آئی. اس واسطے جدو بہندے ہو کوئی گپا شپا لاندے ہو کوئی سیاسی گلاں کردے ہو جنہاں گلاں وچ کتے دین دی گل بھی کر چھڑیا کرو، اللہ دی گل کر چھڑیا کرو، حضور دی گل کر چھڑیا کرو. اٹھدے ویلے ہی حضور دی ذات تے درود پڑھ چھڑیا کرو، اٹھدے ویلے استغفر اللہ کر چھڑیا کرو، تو انشاءاللہ وہ محفل برکت والی بن جائے گی. یہ آج تو بعد یاد رکھنا ہے. جدو بیٹھو تو اس محفل دی اندر کتے نہ کتے یا کم از کم اٹھدے ویلے حضور دی ذات تے درود پڑھ چھڑیا، استغفار کر لے، تو انشاءاللہ تعالی محفل بابرکت ہو جائے گی. ہر بندہ محتاج ہے، ہر بندہ دعا کردا ہے، لیکن ساری دعا تے وہ لفظ نے جڑے اسی جلدی جلدی ادا کر دیندے نے. دل غافل ہوندا ہے، لفظ زبان تو ادا ہوندے نے، نہ دل اللہ وال متوجہ ہوندا ہے نہ لفظ اللہ وال متوجہ ہوندے نے. اور دعا کیتی منہ تے ہاتھ پھیریا تے او اٹھ کے ٹر گیا جویں کام ہی کوئی نہیں سی. آقا علیہ السلام دے قریب ایک بندہ دعا منگن ڈیا سی تو انہوں نے بھی انج ہاتھ چکے تے جلدی جلدی دعا کیتی تے اٹھ کے جان لگے تے نبی کریم نے انہوں نے ویکھیا، فرمایا ادھر آؤ. قریب آ گئے، فرمایا دعا چکالی نہیں کرینی، جلدی نہیں کرینی. فرمایا جدو دعا کرو نا تو پہلے رب دا ذکر کرو، جس طرح الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین، انہا پڑھ لو. پھر فرمایا پہلے رب دا ذکر کرو، پھر میرے اوتے درود پڑھو، اور اس تو بعد جو کچھ چاہو اللہ کو طلب کرو. یہ دعا دا ادب ہے. اور یہ بھی ادب لکھے ہے، اللہ دی تعریف کرو، درود پڑھو، درمیان دے اندر دعا کرو، اور آخر دے اندر پھر درود پڑھ چھڑو. تو آڈی دعا اگے بھی درود تے پیچھے بھی درود، یہ ضرور اللہ دے دربار میں قبول ہو جائے گی. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اسی لیے فرماندے نے کہ دعا زمین و آسمان دے درمیان اڑی رہندی ہے، اتا نہیں جاندی، لیکن جدو تسی درود پڑھتے ہو تے دعا تہاڈی اوپر چلے جاندی ہے، اللہ دے کول پہنچ جاندی ہے. تو دعا دے اندر درود دا حصہ ضرور رکھیا کرو.
لکھائی پڑھائی کرنے والے جڑے لوگ نے لکھائی پڑھائی کرتے ہیں لکھتے ہیں لکھن دے اندر سب تو بڑی ساری سستی ہوندی ہے کہ جے حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام لکھنا ہوئے تو اسی حضرت محمد اگے سواد پا چھڑ دیں. یہ طریقہ بھی ادب دے خلاف ہے. حضور نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جدو تسی کوئی تحریر لکھ دے ہو اس تحریر کے اندر لکھ دے ویلے میرے تے درود بھی لکھیا کرو. جدو تک میرا وہ نام اس تحریر دے اندر باقی رہے گا اللہ دے فرشتے تواڈے واسطے استغفار کرنے رہیں گے. جدو تک وہ کتاب باقی رہے گی. وہ جتنیاں بھی کتاباں نے دینی کتاباں نے جنہ چ حضور دا نام ہے اور تے درود لکھیا ہے یہ کتاب قیامت تک باقی رہے گی. فرشتے دی دعا تے استغفار باقی رہے گی. ایک بہت بڑے محدث نے حضرت ابو طاہر رحمت اللہ علیہ آپ فرماندے نے کہ میں نے نبی کریم علیہ السلام نو خواب دے اندر ویکھیا تے حضور نبی کریم علیہ السلام نے منو ویکھیا تے اپنا چہرہ پھیر لیا. میں دوبارہ اگے ہویا آپ نے پھر چہرہ پھیر لیا. میں تیسری بار اگے ہویا آپ نے پھر چہرہ پھیر لیا. تو میں نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے کو کیڑی خطا ہو گئی کیڑی غلطی ہو گئی کہ تسی میری طرف دیکھنا پسند نہیں کر دے. تے آقا نے فرمایا اور جدو تو کتاب لکھ دائیں او دے چ میرا نام تے لکھ دائیں پر میرے تے درود نہیں لکھدا. میں اس گل تے ناراض ہاں. تو کتنی بڑی ناراضگی اور کتنی بڑی بات ہے کہ درود لکھیا جائے گا تحریر باقی رہے گی اور سانو فرشتیاں دی دعا ملتی رہے گی. حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میں نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں درود پڑھدا رہندا پر سونیا ذرا تسی دسو میں کنا پڑھا کوئی حد متعین کر دو. قال ما شئت جنہ مرضی پڑھیا کر. میں عرض کی یا رسول اللہ چوتھا حصہ کر لاں. آپ نے فرمایا ٹھیک ہے لیکن اگر ود کر لے تے بہتری. میں عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں پھر انج کرا کہ ادھا کر لاں. آپ نے فرمایا ٹھیک ہے مگر زیادہ کر لے تے تیرے واسطے بہتر ہے. میں کہ میں 2/2 کر لاں. آپ نے فرمایا بھی ٹھیک ہے مگر ود کرنے تیرے واسطے بہتر ہے. میں عرض کی یا رسول اللہ میں پھر ہر ویلے درود پڑھدا رہا. آقا نے فرمایا پھر تیریاں پریشانیاں بھی مک جان گیاں تے تیرے گناہ بھی معاف ہو جان گے. تو اللہ نے ایمان والیاں نے حکم دیتا یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. اے ایمان والے ہو تساں میرے نبی تے درود بھی بھیجنا ہے تے سلام بھی بھیجنا ہے. صحابہ اکرام نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سلام کرن دا سانو طریقہ آ گیا. حدیث دیاں تقریباً سب کتاباں دے اندر یہ حدیث موجود ہے. سانو سلام کرن دا طریقہ آ گیا. وہ کیڑا طریقہ سی؟ التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. تو یہ سلام ہے حضور دی ذات تے. اس طرح بھی تسی سلام حضور دی ذات تے بھیج سکتے. ساڈا نظریہ ہے کہ اسی بھیج رہے ہیں اللہ دے فرشتے لے کے جا رہے ہیں تو اس طریقے نال بھی سلام بھیج سکتے. بعض درود ایسے نے جنہ دے نال سلام موجود ہے جیسے صلی اللہ علیہ وسلم سلام ہے. اللہم صلی علی محمد النبی الامی وعلی آلہ وسلم تسلیما. یہ اندر درود بھی شامل ہے سلام بھی شامل ہے. تو لہذا یہ درود یہ سلام بھی کٹھا بھی پڑھ سکتے. اللہ نے فرمایا درود بھی اور سلام بھی واو بچے وسلموا تسلیما. یہ لازمی نہیں کہ درود دے نال فوراً سلام پڑھو. درود پڑھ لو کدی سلام پڑھ لو. جیسے اسی پڑھتے ہیں قرآن مجید کے اندر اقیم الصلاۃ و آتوا الزکاۃ
نماز قائم کرو اور زکات دو. یہ مطلب کی ہوتا ہے؟ یہ مطلب یہ نہیں کہ جڑا نماز پڑھے وہ زکات لاگو ہو گئی. زکات وہ لاگو ہونی ہے جڑا نصاب والا ہے. یہ مطلب ہے نماز بھی پڑھو، اگر تے نصاب آ گیا تو زکات بھی ادا کرو، درود بھی پڑھو تو سلام بھی پڑھ لیا کرو. تو جیسے میں نے عرض کیتا کہ ایسے درود ملتے ہیں جنہ دے اندر سلام بھی موجود ہوں صلی اللہ علیہ وسلم. یہ درود بھی ہے، سلام بھی پڑھ سکتے. تو درود نرا درود کوئی پڑھتا پیا تو وہ درود بھی نرا پڑھیا جا سکتا ہے. حضور نبی کریم علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جمعے والے دن یا جمعے دی رات میرے تے درود پڑھے، درود بھیجے، اللہ اس بندے نو 100 حاجتاں نو پورا فرماتا ہے. 70 آخرت دے اندر تے 30 حاجتاں اودیاں دنیا دے اندر پوریاں ہوندیاں نے. پھر حضور نے کی فرمایا، نبی کریم علیہ السلام نے فرمایا پھر تہاڈا درود میرے اوتے انج پیش کیتا جاندا ہے جویں تسی ایک دوجے نو تحفے پیش کردے. دیکھو نا، پتر نے پیو نو تحفہ دینا تو کڈی عقیدت نال محبت نال، ابا جی میری طرفوں قبول کر لو، امی جی میری طرفوں قبول کر لے. دوست نو دیندے ہو تو محبت نال دتا جاندا ہے. جو آپ پھاڑو تو اینج تو نہیں کوئی کردا، محبت نال ہی دتا جاندا ہے. تو حضور کے فرماندے نے کہ تہاڈا درود بھی میرے تے اسی طرح پیش کیتا جاندا ہے جویں تسی ایک دوجے نو تحفے پیش کردے. پھر فرشتہ کی کہندا من؟ فرشتہ جدو درود میرے خدمت دی اندر پیش کردا ہے تے فرشتہ پھر منو نال دسدا ہے کہ سونیا فلانے بندے نے جڑا فلانے دا پتر ہے انہیں اج تواڈے تے درود بھیجیا. یعنی پیو دا نام بھی حضور دے دربار وچ. اور حضور کے فرماندے نے کہ میں اس درود نو ایک سفید صحیفے دے اندر، سفید کاغذ دے اندر لپیٹ کے اپنے کول رکھ لینا. ساڈا درود حضور کول محفوظ ہو گیا تے پھر قیامت والے دن وہ محفوظ شدہ خزانہ تے سانو واپس ملنا ہی ملنا. تو حضور پھر درود والا خزانہ سانو دے گے. تو جمعے نو اکثر جمعے دا دن جڑا وہ درود دے اندر گزاریا کرو. حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرماندے نے جڑا جمعے دے دن حضور نبی کریم علیہ السلام تے 100 مرتبہ درود پڑھے گا، جا یوم القیامہ، وہ قیامت والے دن اس طرح آئے گا کہ او دا چہرہ نور نال چمکدا ہوئے گا. تے لوگ وہ چہرے نو ویکھ کے آکھن گے پتہ نہیں کیڑا عمل کرتا سی، کہ کیڑا عمل کرتا سی دنیا دے اندر کہ اج دا چہرہ جڑا چمکدا پیا. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے تھے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ قیامت دے دن دیاں جیڑیاں ہول ناکیاں نے نا، سختیاں، فرمایا او بندہ انہاں سختیاں تو نجات پان والا ہوئے گا جڑا دنیا دی اندر سب تو زیادہ میرے تے درود پڑھدا ہوئے گا. میدان محشر دیاں سختیاں تے تسی سندے رہندے ہو، کیا منظر ہوئے گا، سورج نیڑے ہوئے گا، سامنے ترازو، سامنے اللہ دی جلال ہوئے گا، جہنم پڑک رہی ہوئے گی. آقا کی فرماندے نے یہ ساری ہول ناکیاں، یہ سارے خوف تو بندہ نجات پائے گا جڑا دنیا دی اندر سب تو زیادہ میرے تے درود پڑے گا. تو یہ کتنی عظمت والا عمل ہے، اس نو معمولی نہ سمجھیا کرو. کم از کم 100 مرتبہ آج تو ارادہ کر لو کہ ایسا حضور دی ذات تے درود پڑھنا ہے. جنیاں نمازاں نے کم از کم ہر نماز تو بعد 10 واری پڑھ لیا کرو، ہر نماز تو بعد. تو میں نے پیچھے عرض کیتی سی کہ حضور فرماندے نے جڑا 10 واری سویرے تے 10 واری شامی درود پڑھدا ہے اور تے رب دیاں رحمتاں برکتاں نازل ہوندیاں نے. تو 10 واری تے پڑھنا کوئی مشکل تو نہیں. ہر نماز تو بعد روٹین بنا لو کہ جدو نفل پڑھ کے سنتا پڑھ کے گھر نو جا رہے ہو تو 10 واری درود پڑھ لو. عصر دی نماز آ گئی پھر پڑھ لو، مغرب پھر پڑھ لو، عشاء پھر پڑھ لو. تو 10 واری دی نیت کر لو، نہیں تو کم از کم 100 واری تے درود جڑا ہے صبح دے ٹائم تو 100 واری، شام دی ٹائم، یہ روٹین بنا لو.
یہ حضور نال محبتاں دی نشانی ہے. یہ دی اندر کنجوسی مت کریا کرو اور درود نو کوئی معمولی عمل نہ سمجھو. یہ محبت عشق دا عمل ہے, یہ حضور دے قریب ہون دا عمل ہے. وآخر دعوانا الحمد